بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وخادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومنها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء حبیب کبریا میرے اور تواڑے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں
اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ درس و تدریس دا، تعلیم و تعلم دا جو سلسلہ ہے قرآن و حدیث دے مطابق جو احکام بیان کیتے جاندے نے، اللہ انہاں نو اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ میرے بیان کرنے تو بعد، جناب دے سماعت فرمانے تو بعد، اللہ سانو سارے انو عمل دی بھی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، جس طرح تانو اس بات دا علم ہے کہ جنازے دے بارے دے اندر پہلا خطبہ بیمار اور بیمار خوشی دے بارے اندر موت تک بیان ہویا، دوسرا غسل اور کفن دے بارے، تغسیل اور تکفین جنو آکھیا جاندہ ہے، تیسرا خطبہ جناب دی خدمت اندر جنازے دے کچھ مسائل اور نماز جنازہ دا مکمل طریقہ دعاواں سمیت اور ترجمے سمیت بیان ہویا، آج چوتھا خطبہ اس زمن دے اندر یعنی جنازے تو بعد میت نو دفن کیتا جاندہ ہے، آج تدفین دے مسائل اور ایصال ثواب دے بارے دے اندر بیان کیتا جائے گا، جبکہ اگلا جمعہ اس زمن دا آخری خطبہ جمعۃ المبارک ہاں جی زیارت القبور و روضہ الرسول یعنی قبران دی اور روضہ رسول دی زیارت دا کی طریقہ ہے، اسلام نے کی دسیا ہے، ایک تے لوگ جو طریقے اپنا لوگاں نے طریقے اپنائے ہوئے نے دین دے بارے دے اندر، ایک اسلام نے کیڑی چیز دسی ہے، انشاءاللہ پکیاں اور پیٹنٹ باتاں قرآن و سنت دے حوالہ جات نال اللہ دے فضل نال بیان ہون گیاں، کوئی بندہ اعتراض دی جرت نہیں کر سکدا اللہ دی مہربانی نال، توجہ فرمانا ذرا، اللہ اکبر۔ اللہ نے فرمایا وَمِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى، فرمایا اس زمین دے بارے دے اندر اسے مٹی وچو اللہ کریم نے فرمایا تانوں اسی پیدا فرمایا وَمِنْهَا خَلَقْنَاكُمْ اسے مٹی وچو تانوں پیدا فرمایا وَفِيهَا نُعِيدُكُمْ اسے مٹی اندر دوبارہ تانوں داخل کر دیتا جائے گا، لوٹا دیتا جائے گا وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى، اور اسے مٹی وچو فرمایا دوبارہ اٹھایا جائے گا۔ اللہ کریم نے مسائل بیان فرمائے، ہن تدفین تو لے کر کے جناب اللہ اکبر میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بیان، ایصال ثواب دے بارے اندر جو جو احکام بیان ہو رہے نے، یعنی پیارے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دے پیارے نبی نے جنازے دے بارے دے اندر جو حدیث ارشاد فرمائی سی، حضرت فرمایا کہ جنازہ پڑھن والا بندہ تدفین تک میت دے اوتھے موجود قبر دے کول قریب موجود رہنے والا بندہ اس تدفین دے مسائل اندر مشاغل دے اندر مصروف رہنے والا بندہ، فرمایا جتنا جنازے دا ثواب اتنا دفن کرنے تک اوتھے قیام کرنے دا ثواب۔ سبحان اللہ، فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے یعنی دو قرآت ثواب ملے گا، پوچھن تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا سی، حدیث بخاری جناب نو سنائی سی کہ مثل الجبلین العظیمین، فرمایا جبلین، جبل ایک پہاڑ نو کہندے نے، جبلین دو پہاڑا نو، عظیم ایک پہاڑ ایک بڑی چیز نو اور عظیمین دو وڈیاں چیزاں، جب مثل الجبلین العظیمین بڑے بڑے دو پہاڑاں دی مانت پہاڑاں دے برابر اللہ ثواب جنازہ پڑھن والے نو اور میت نو دفن کرن تک دعا تک اوتھے کھڑے ہون والے نو اللہ دو پہاڑاں دے برابر ثواب عطا فرمائے۔ ایتھو تک بات پہنچی، اگے بات چلائیے، توجہ فرمانا ذرا، یعنی یہ تدفین دے کتنا بڑا ثواب ہے، کتنا بڑا اجر ہے، یہ دفن کرن تک میت نو اوتھے موجود رہنے دا، سبحان اللہ، بہت بڑا اجر اللہ نے رکھیا ہے۔ اور فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ یعنی بغلیے قبر یعنی قبر لحد بنانا افضل ہے، لحد سیڑ دے ہندی درمیان وچ بھی جائز ہے، اور سیڑ دے اوتے جنوں بغلی کہندے نے، کوئی لحد کہندے نے،
ہاں جی او بنانا زیادہ افضل اور زیادہ بہتر ہے۔ اگے مسلم شریف دی حدیث سے توجہ فرمانا، اللہ اکبر اللہ اللہ، میں انشاءاللہ اللہ دی مہربانی نال ممیون صاحب تسی ویکھ دیا جانا، مسلم بخاری مسلم بخاری میں حدیثاں جڑیاں باتاں تسی سوال کوسچن لکھے نے جنہ دے حوالہ جات فتوی جات لکھے نے فتاوا جات، انہاں چ کسے نے بھی مسلم بخاری دا حوالہ نہیں دتا۔ جڑا مسلم بخاری دے حوالے نے او میں بھی بیان کر چکیا اور اج بھی بیان کراں گا انشاءاللہ اس حوالہ جات نال۔ اس واسطے مسائل او ہوندے نے جڑے قران و سنت دے مطابق ہون، اور جڑیاں دوسریاں چیزاں اگر قرآن و حدیث چو انہاں دے بارے اندر بھی بخاری اور مسلم دی حدیثاں موجود نے تے اسی کرن واسطے تیار، اگر نہیں پیٹنٹ اور صحیح سکا بیتا موجود نہیں تے پھر اسی کرن واسطے، پھر اسی او کرنا جڑا سونے محمد نے کر کے وکھایا تے سانو بتایا۔ اے جے اسلام، اللہ دے فضل نال انشاءاللہ ایتھو دو نمبر بات نہیں ملے گی، اللہ دے فضل نال ایک نمبر پکی اور سچی بات، یا قرآن دا حوالہ، یا پیارے محبوب دی حدیث دا حوالہ، بخاری مسلم دی حدیث دی سند تے جرا کرن دی ضرورت نہیں۔ اور اس تو علاوہ حدیثاں سند صحیح نال جڑیاں سکا بند باتاں ہوندیاں نے او کسے حدیث دی کتاب وچ وی ہون تے انشاءاللہ اسی اپنے مضامین اندر بیانات اندر لے آنے ہاں۔ اگر کدھرے غلطی نال ہے جی علم دی کمزوری دی وجہ کر کے کوئی تحقیق اور تخریج دے اندر کمزوری رہ جائے، گل غلط ہو جائے، اسی ہودی فوراً کوئی بندہ اصلاح کرے، اپنی معذرت کرنے واسطے بھرے مجمع اندر اس بات رو چھڑنے واسطے تیار ہاں، اور جڑی صحیح بات دسن والا دسے گا انہوں منن واسطے تیار ہاں۔ اے مسلک جناب، صحیح قرآن و سنت دے مطابق میں عرض کر رہا سا، صحیح مسلم شریف اندر امام مسلم رحمت اللہ علیہ نے بیان فرمایا، فرمایا عن عامر بن سعد رضی اللہ تعالی، حضرت عامر بن سعد رضی اللہ تعالی عنہ فرما دینے کہ ان سعد بن ابی وقاص، کہ بے شک سعد بن ابی وقاص یعنی عامر بن سعد اپنے باپ سعد بن ابی وقاص دے بارے اندر فرما دینے قال فی مرضہ الذی ہلک فی، اپنی مرض موت دے اندر فرما رہے سن کون، یعنی عامر بن سعد دے باپ، عامر دے باپ سعد بن ابی وقاص رضی اللہ تعالی فرما رہے سن کہ الحدو لی لحدہ وانسبو علی اللبن نصبا، میرے واسطے لاد تیار کرنا اور کچیاں اینٹاں استعمال کرنا، کچی قبر بنانا کچیاں اینٹاں استعمال کرنا، کما سنیا بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس طرح پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی کچی قبر بنائی گئی اور کچیاں اٹاں پیارے نبی دی قبر تے استعمال کی دیا گئی۔ ہن گل صحیح مسلم شریف دی حدیث، کیوں جی حوالہ پکا ہو گیا، گل دا اشکال ہی نہیں رہ گیا، اللہ اکبر اللہ۔ اس واسطے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا عمل، جو صحابی حضرت سعد بن ابی وقاص نے مرض الموت دے وقت، یعنی جس بیماری تو بعد وہ جان بر نہ ہو سکے، موت دے منہ اندر چلے گئے، بعد وفات پا گئے، اس بیماری دے اندر فرما رہے نے کہ لوگو ہیں جی الحدو لی لحدا، میرے واسطے بھی لحد بغلی قبر دی تیار کرنا، اور نال فرمایا وانسبو علی اللبنا نصبا، اور فرمایا میری قبر کچیاں اٹاں نال تیار کرنا، کما سنیا بے رسول اللہ، جس طرح نبی صلی اللہ علیہ وسلم دی قبر تے کچیاں اٹاں استعمال کیتیاں گئیاں، کچیاں اٹاں نال قبر تیار کیتی گئی۔ اللہ، ہن پیارے آقا نالوں تے ود کوئی نہیں ہو سکدا، تے پھر صحابہ نالوں وی ود، حضور دی بات پیارے نبی دے ارشاد اور فرمان تے عمل کرن والا بھی ہور کوئی نہیں ہو سکدا۔ اللہ اکبر، جس سونے نبی نے جو فرمایا کر کے بکھایا، صحابہ نے بھی عمل کر کے بکھا دیتا۔ اللہ اکبر، فرمایا احادیث اندر بات موجود ہے، قبر فراخ ہونی چاہی دیئے، کھلی قبر ہوئے، گہری ہوئے، صاف ستھری ہونی چاہی دیئے، میت نو قدماں ولو یعنی پیراں ولو اتارنا نبی دی سنت ہے، اور قبر اندر اتارن واسطے عزیز ترین قریبی قبر اندر میت نو اتارن، جس طرح پیارے نبی صلی اللہ
اللہ علیہ وسلم نو قبر دے اندر حضرت فضل بن عباس، حضرت عباس نبی دے چچا اور چچا زاد بھائی نے، اور اسی طرح حضرت علی رضی اللہ تعالی ان صحابہ قریبی صحابہ نے پیارے نبی نو قبر اندر اتاریا۔ خامد اپنی بیوی نو قبر اندر اتار سکدا ہے؟ میت نو قبر اندر رکھتے وقت اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، دعا پڑھو، بسم اللہ وعلی ملت رسول اللہ، بسم اللہ وعلی ملت رسول اللہ، یہ دعا پڑھنی چاہیے دیئے۔ لوگ ہوتے ہور ہی اپنی اپنی بولیاں بولنے لگ جاندے نے، اور کچھ پڑھن لگ جاندے نے، نا نا، سونے نبی نے جو پڑھیا جس مقام تے اوہ پڑھو، ایتھے پورے دا پورا قرآن پڑھ جاؤ، اتنا او دا ثواب دی بجائے تانوں گناہ ہوئے گا، عذاب ہوئے گا، کیوں جو اللہ دے نبی نے اس دعا پڑھن دا اس موقع تو حکم ارشاد فرمایا ہے۔ اے دو جملیاں دی، بسم اللہ وعلی ملت رسول اللہ، اے دو جملیاں دی دعا پڑھ دے میں تینوں اتنا ثواب ملے گا تیرے سوچ اور گمان تو بھی زیادہ، تیری سوچ اندر تیرے گمان اندر وہ ثواب نہیں آئے گا جتنا اللہ سونے نبی دی سنت دے ہاں جی عمل کرن نال، سونے نبی دی زبان چو نکلے ہوئے جملیاں نو دہرانے نال ثواب ملے گا۔ اور اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قبر دے اندر ہاں جی جنا قبر دے اوتے تین مٹھیاں بھر کر کے، تین بکیاں مٹھیاں، مٹھی دے لفظ نے، فرمایا اے مٹی ڈالنا سنت ہے، قیامت والے دن بندہ اللہ دے دربار اندر جائے گا، اے دے عمل نیکیاں والے گھٹ جان گے، برائیاں برائیاں دیاں زیادہ ہو جان گیاں۔ اللہ فرمائے گا فرشتیو او جڑیاں پہاڑاں دی مانند نیکیاں پیاں ہویاں نے، اے میرے سے بندے دیاں نے، کہے گا اللہ ساریاں نیکیاں ویڈیو فلم دہرا دیتی گئی، ساریاں نیکیاں سامنے آ گئیاں، ہاں جی ایک ایک ذرہ ذرہ شیشہ ہو گیا، اے نیکی تے مینوں یاد ہی نہیں کیڑی نیکی ہے۔ اللہ فرمایا پیارے میرے پیارے، تو میرا ایک مومن بندہ جدو فوت ہویا اودی قبر اندر ان داخل کر دیتا گیا، تین بک مٹی دے پائے سن، او اجر اتنا بڑا ہے کہ اج پہاڑاں دی مانند نیکیاں بڑھ گئیاں تے۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ، اے دے پلڑے چ رکھ دتیاں جان گیاں، اور پلڑا نیکیاں والا پاری ہو جائے گا۔ اللہ فرمائے گا میرے اس بندے واسطے جنت دے اٹھے بوئے کھول دیو۔ سبحان اللہ، سبحان، اتنا بڑا اجر اور اتنا بڑا ثواب۔ فرمایا جس بندے نے تین بک مٹی دے پا چھڑے، تین مٹھاں پار کے مٹی دیاں قبر تے سٹ چھڑیاں، ہن جی اونے حق ادا کر دیتا جنازے دا، میت دا، فوت ہو جانے والے دا۔ سبحان اللہ، اتنا بڑا اجر، اتنا بڑا ثواب۔ اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یہ لمبیاں چوڑیاں حدیثاں نے، بہت لمبے لمبے بیان نے، میں مختصر کردہ جا رہا تاکہ جو میں ٹارگٹ دیتا ہے اپنے اس آج دے 50-55 منٹ دے خطبے دے اندر یہ پورا کر سکاں، جناب دی خدمت اندر عرض ہو سکے۔ قبر کوہان دی شکل دے اندر ہونی چاہی دیئے، اور قبر دی اونچائی ایک بالش تو زیادہ نہ ہوئے، تھوڑی جی انچ ود یا انچ کٹ ہو سکتی ہے، انچ ود یا انچ کٹ ہو سکتی ہے، تقریباً ایک بالش یعنی ایک گٹ تو زیادہ قبر اونچی نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جناب مسند احمد دے اندر اور مسلم شریف اندر، نسائی شریف اندر، ترمذی اندر، ابو داؤد شریف اندر، یہ ساریاں حدیث دیاں کتاباں جی حدیث موجود ہے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو الحجاج اسدی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے مینوں فرمایا، حضرت جی حجاج اسدی، حجاج ابو الحجاج اسدی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے، روایت کر دے نے کہ مینوں سیدنا حضرت علی ابن ابی طالب نے فرمایا کہ میں تینوں ایسے کم تے مامور نہ کراں، ایسے کم واسطے تینو مقرر نہ کراں جس کم واسطے پیارے نبی نے مینو مقرر فرمایا سی، مینو مامور کیتا سی، میرے ذمہ کم سونپیا سی، ایسے کم تے تینو نہ لاواں۔ جناب حضرت علی فرما دے نے وہ کم کیڑا ہے؟ فرمایا اللہ تدع دنتیلا اللہ تم
مستو ولا قبرا مشرفا الا سويته. فرمایا جیڑی صورت جیڑی شبی جیڑا بت بنیا ہویا ویکھے جیڑی جناب صورت ویکھے تصویر ویکھے اونوں مٹا دیو اونوں مٹاندا چلا جا اور جیڑی قبر بلند تے اونچی ویکھے فرمایا الا سویتہ اونوں برابر کر دیا جا برابر کردا جا. اللہ دے نبی نے فرمایا سی علی نکل نکل کہ جیڑی صورت تصویر ویکھے تصویر نوں مٹاندا چلا جا مورتیاں مٹاندا چلا جا بت بنائے ہوئے انہاں نوں توڑدا چلا جا اور اونچیاں قبراں بنائیاں ہوئیاں انہاں نوں برابر کردا چلا جا. اللہ اکبر اللہ. حضرت علی نو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں ساریاں کتاباں دا حوالہ اور موت پر کتاب انہاں حوالیاں چوں صحیح مسلم شریف ہے. ٹھیک ہے بھائی بات ذہن وچ رکھنا یعنی قبر اونچی قبر ہے جیڑی ہاں جی اونوں برابر کرنا کوئی تصویر ہے مجسمہ بنایا ہوا ہے کوئی مورتی بنائی ہوئی ہے کوئی عبادت واسطے بت جناب بنایا ہوا ہے اودی عظمت کیتی جاندی ہے تعظیم کیتی جاندی ہے اونوں فرمایا ہاں جی توڑ دیو اور جیڑی قبراں اونچیاں نے انہاں نو برابر کر دیا. سبحان اللہ. حضرت علی دی ڈیوٹی لائی سی حضرت علی نے ابو الحجاج اسدی رضی اللہ تعالی عنہ صحابی دی وہی ڈیوٹی لگائی دنیا والوں نو پتہ لگ گیا کہ کلے علی دی ذمہ داری نہیں قیامت تک آن والے علی دے اور نبی دے منن والے سارے دی ذمہ داری ہے کہ مورتیاں نو توڑنا اور قبراں نو برابر کرنا. سویتہ کیوں جی الا سویتہ مگر اس کو برابر کر دینا ہے اونچی قبر نہیں زیادہ سے زیادہ ایک بالشت یعنی جڑی ایک بالشت نالوں اونچی ہوئے انہوں گرا کے اتو برابر کر دیو انہوں برابر کر دے جانا ہے. اللہ اللہ اللہ. پھر صحیح مسلم شریف دی ایک اور حدیث ہے عن جابر رضی اللہ تعالی حضرت جابر رضی اللہ تعالی فرما دے نے ہاں جی فرما دے نے نہ رسول صلی اللہ کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم نہا ادا مطلب ہے اللہ دے نبی نے منع فرمایا روکیا فنتاو رک جاؤ وما آتاکم الرسول فخذو وما نہاکم عنہ فنتاو جڑی چیز اللہ دے نبی دیون او لے لو انو پکڑ لو جڑی چیز تو روکنو تو رک جاؤ. صحیح مسلم اندر حضرت جابر تو روایت فرما دے نے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی نے منع فرمایا ایو جس فصل قبر کہ قبر نو پختہ بنایا جائے یعنی پختہ قبر پکی بنان تو اللہ دے نبی نے منع فرمایا. حدیث دا حوالہ یاد رہے گا تے پھر حدیث دی جڑی سپرٹ ہے اودی قوت ہے گل دی سچائی اور حقانیت او دل و دماغ اندر مضبوطی نال بیٹھے گی. حدیث کیڑی ہے کیڑا حوالہ دیتا ہے صحیح مسلم شریف دا ماشاءاللہ جزاکم اللہ ہیں جی حضرت جابر دے راوی نے رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی نے منع فرمایا پہلی بات ایو جسس القبر کہ قبر پختہ بنائی جائے او ایں ہاں جی فرمایا با ایں جبنا علی او دے تے کوئی عمارت کوئی روضہ کوئی جناب کوئی تعمیر کرنی کوئی عمارت بنانی اے دے تو منع کیتا گیا. اللہ دے نبی نے اس بات تو بھی منع فرمایا گیا وا ایں یقعد علی کہ او دے تے مجاور بن کے بیٹھیا جائے قبر تے مجاور بن کے جناب مجاور بن کے خدام تسی او دا نام کی لکھیا خدام خدام نہیں خدام اوتھے کادی خدمت ہوندی پئی ہے قبراں دی کادی خدمت کرنی ہے نبی ولی دی کسے عالم دین دی کسے قرآن پڑھن والے دی خدمت کرنی ہے تے مسجد وچ جڑا مسجد وچ نہیں او ولی او ولی نہیں او دی خدمت ہوتے قبر تے زندگی دی خدمت کر جڑا مسجد وچ رہندا ہے کیوں جی جڑا قرآن پڑھدا تے پڑھاندا او تے ہویا خدام کیوں جی تسی ایتھے آو تے خدمت کر سکدے ہو طلبا دی ادنا جے طالب علم دی اپنے خطیب دی اپنے امام دی کیوں جی خدمت تے جڑا جدوں میں چلا جاواں اوتھے کیڑی خدمت ہے ہے جی تہاڈا کوئی ذرہ کوئی چیز نہ پانی اوتھے پہنچے نہ ہوا پہنچے اوتے پکھے سارے لا دیو بھاویں کیوں جی اوتے کادی خدمت ہے اکھے جی خدام او دا نام رکھیا گیا خدام نو فلاں چیز دتی نظر منی ہو اللہ دے نام دی تے اکھے میں نبی ولی دے خدام نو جا خدام نہیں مجاور نہ مجاور
مجاور، لفظ مجاور دا جڑا اوتھے بیندا ہے، اور مجاور دے بارے، مجاورت دے بارے اندر نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا. ان جابر رضی اللہ تعالی عنہ، اور حدیث مسلم میں آپ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا پکی قبر بنان تو، اور قبر دے اوتے عمارت تعمیر کرنے تو، اور فرمایا ہاں جی او دے اوتے بیٹھن تو مجاور بن کے بین تو آپ نے کی کیتا ہے بولو، منع فرمایا. گل واضح ہو گئی. ہن گل اگے چلائیے. اللہ اکبر اللہ اللہ. ہاں جی ساریاں حدیثاں بیان نہیں کیتیاں جا سکدیاں، اتنا وقت نہیں ہوندا. کلی کلی حوالہ، پھر ترجمہ، پھر الفاظ سارے سارے ہاں جی بیان کیتے. دوسریاں روایات اندر، سکا حدیثاں دے اندر اے منع. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اونچی قبر نہیں بناؤ گے. قبر دے اوتے کتبہ لکھ کے، نام لکھ کے، اشعار لکھ کے، تاریخ پیدائش لکھ کے کتبہ لکھ کے نہیں لگاؤ گے. اور قبر دی بے حرمتی کرن تو بھی سونے نبی نے منع فرمایا. قبروں کا احترام، بولو بھائی، قبروں کا احترام مگر سجدہ حرام. قبروں کا احترام مگر سجدہ. ہاں اے گل یہ یاد رکھو، حدیث دے عین مطابق، اصولاں دے مطابق بات ہو رہی ہے. اور جناب ٹو دی پوائنٹ میں بات کرتا چلا جا رہا ہوں، بات لمبی نہ ہوئے، بات آخر تک پہنچ جائے. تدفین دے دوران فکر آخرت دے اوتے واز کرنا، بیان کرنا جائز ہے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جس طرح ابن ماجہ دی حدیث، نسائی دی، ابو داؤد شریف دی حدیث ہے، حضرت براء ابن آدم رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے کہ اسی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نال ایک انصاری صحابی دے جنازے تے نکلے. اللہ دے پیارے نبی جنازہ پڑھانے تو بعد حضور قبر دے کول بہ گئے، لوگ دفن کر رہے نے. اللہ دے پیارے نبی دے ہاتھ اندر عود دی لکڑی موجود ہے، حضور زمین کرید رہے نے، نالے اللہ دے پیارے نبی واز فرما رہے نے. اور آپ نے اپنے خطاب اندر اس بات تے زور دیتا ہے، استعیذ باللہ من عذاب القبر. اللہ کولو پناہ منگو عذاب قبر تو، یعنی عذاب قبر دے عذاب تو اپنے اللہ دی پناہ منگو. اللہ دے پیارے نبی نے دو مرتبہ یا تین مرتبہ ہوئی آکھیا استعیذو باللہ من عذاب القبر. دفن تو بعد ہن سوال جواب دا سلسلہ شروع ہو جاندا ہے، یعنی سوال کردے نے منکر نکیر. مختلف بیانات دے اندر قبر کی پہلی رات دے اندر، قبر جنت بھی جہنم بھی، مرنے کے بعد کیا ہوگا، انہاں روانہ دے اندر اے ٹچ دے چکے ہیں. نویں بندیاں واسطے ایک بات بیان کرنی پیندی ہے، تھوڑا جا حوالہ، ورنہ بار بار تسی حدیث سن چکے. سوال ہوندے نے، مومن بندے نو سوال کیتا جاندا ہے، من ربو کا، من نبیوں کا، ما دینوں کا، تیرا رب کون ہے، تیرا نبی کون ہے، تیرا دین کی سی. اے کہندا ہے رب میرا اللہ ہے، ربی اللہ، نبی محمد رسول اللہ، دینی علیہ السلام. اے جواب دیندا ہے، ادھروں آسماناں تو حکم ہوندا ہے، میرے سونے نے جواب صحیح دتے نے، ہن اینو سلا دیو نا. اور جناب فپرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وابتعو له بابا من الجنہ. اے دے واسطے جنت دا بسترا، ہاں جی جنت دیاں، ہاں جی بہترین قسم دے جنت دے بسترے اے دے نیچے بچھا دیو، اور جنت دیاں پوشاکاں اینو کفن دے طور تے پہنا دیو. اور فرمایا دے واسطے جنت دا دروازہ کھول دے، ٹھنڈیاں ہواواں مانے. اللہ اکبر اللہ. تے جے اور نال فرمایا حکم ہوئے گا نان کنوت العروس، سو جا جے پہلی رات دی دلن سو جاندی ہے، تینو کوئی بھی نہیں بیدار کرے گا، مگر جڑا سب نالوں زیادہ تیرے نال پیار کرنے والا ہوئے گا، سب نالوں زیادہ تینو محبوب ہوئے گا. کی مطلب؟ قیامت والے دن اللہ ہی تینو تیرا رب بھی بیدار فرمائے گا. ہن پہلی رات دی دلن طرح سو جا، بے فکر ہو کر گئے. اور جناب اللہ اکبر، اتنی پیاری نام کا نعمت العروس والی دھیمی آواز سننے دے بعد کئی انج دی آرام دی نیند سون گے، قیامت تک کروٹ بدلن دا نام نہیں لین گے. کسے نے لکھا ہے ملا سونے والوں کو آرام وہ، ملا سونے والوں کو آرام وہ، کہ اٹھنے کا لیتے نہیں نام وہ.
انج ستے نے قیامت تک کروٹ بدلن دا اٹھن دا نا ہی نہیں لیندے، یہ نیک بندے دی بات ہے، اور برا بندہ ہے جڑا جنوں جواب صحیح نہیں آنگے، اللہ اکبر، وہ ہر سوال دے جواب اندر کہے گا ہا ہا لا ادری، ہائے ہائے میں تے جاندا ہی نہیں رب کون ہے رسول کون ہے، مینوں نہیں پتا کہ دین کنوں آکھ دے نے، فرمایا حکم ہوئے گا ففرشوہ من النار ولبسوہ من النار وافتحوا له بابا من النار، فرمایا اے دے واسطے جہنم دی اگ دا بسترا لیا کے بچھا دیو اور جہنم دی اگ دا لباس پہنا دیو اور جہنم نو دروازہ کھول دیو، باب کہندے نے دروازے نو باب من النار جہنم دی اگ دی طرف دروازہ کھول دیو، اے دیتے ایک کام 199 سب مسلط کر دیتے جان گے، حدیث اندر آندا ہے ایک سب اگر پھکارا مار دے وے اللہ اتنے زہریلے سانپ ہون گے پوری زمین جل جائے قیامت تک، اے دیتے سبزہ نہ ہو گے، اللہ اکبر، اتنے پر کہ اے سوال ہو اے قبر اندر دفن دا مسئلہ ہے، کیوں جی دفن کر دیتا گیا ہے، سوال ہو جواب شروع ہو گئے نے، ان بخاری دی حدیث سماعت فرما دیا جانا کہ حضرت براء ابن عازب رضی اللہ تعالی عنہ فرما دے نے جدوں مومن نو بٹھا لیا جاندا ہے اور پھر او گواہی دیندا ہے، مومن کہندا ہے لا الہ الا اللہ، واش فرمایا محمد الرسول جدو کلمہ پڑھ لیندا ہے اللہ دے علاوہ کوئی معبود نہیں، اللہ دے علاوہ کوئی مسجود نہیں، اللہ معبود دا مانا معبود، ہاں جی لا الہ الا دا مانا معبود نہیں ہویا کردا، کوئی معبود نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی سجدے دے لائق نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی داتا نہیں، لا الہ اللہ اللہ دی تلوار لے سارے معبوداں باطلا معبوداں نے باطلا دے گاٹے اتار چھٹے، لا دی تلوار نے سارے دے سارے ہاں جی داتا دے سارے دے سارے جناب جے مشکل کشا تے غو سارے مکا چھڈے، اگر اللہ دا قلعہ نہ ہوندا تے اللہ بھی نہ بچدا، مگر بچے کون بچیا ہے بول ذرا، اللہ کلا ہی بچیا ہے نا، اسے واسطے کلمے دا جدو اقرار کرتا ہے اور جناب اس ایت دا مطلب ہے اے ثابت قدمی والے قول نے، اے قول ایسے نے جڑے پکے پیڑے نجات دا باعث بن گئے، اس ایت دا اے وہی مطلب بنتا ہے نا، جو سبیت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا اے سید دا مطلب اے کہ اللہ تعالی ثابت رکھے گا ان لوگاں نو، قائم رکھے گا ان لوگاں نو جڑے ایمان لے آئے بالقول الثابت، پکی سچی بات دے اُتے اللہ قائم رکھے گا، ہاں جی سچے صحیح صحیح جواباں دے اونوں قائم رکھے گا اللہ، او جڑا بندہ ایمان لے آیا اُن لوگاں نو اللہ ثابت قدم رکھے گا، ہاں جی زبان صحیح صحیح جواباں دے اللہ کریم اُنہاں دی مدد فرمائے گا، فرمایا او لوگ جڑے ایمان لے آدے نے او دنیا تے وی ثابت قدم، کسے بہروپیے دے رنگ اندر او دے بہروپونے دے اندر رنگے نہیں جاندے فرے نہیں ہو جاندے، بلکہ فی الحیات الدنیا و فی الآخرہ، فرمایا دنیا چوی کیوں جی دنیا چوی وہ ثابت قدم رہندے نے ایمان مضبوط ہوندا ہے، اور قیامت والے دن آخرت وچ بھی اللہ انہاں نو ثابت قدم ہی رکھے گا، اور فرمایا ہاں جی دفن تو بعد یعنی جناب ہاں جی کھڑے ہو کر کے جڑی دعا کرنی ہے انہاں دعاواں دے اندر اے وی دعا شامل کر لو، اللہم ثبت بالقول الثابت، اللہ انہوں صحیح صحیح جواب دینے دی توفیق عطا فرمائی، سوال ہون لگے نے منکر نکیر آ جان گے، اللہ ساڈے پیراں دی آواز وی قبر تک پہنچ رہی ہوئے گی، حدیثاں جاندا ہے نا منکر نکیر آ جان گے، اللہ دے تو سوال کرن گے، اللہم ثبت بالقول الثابت،
اللہ صحیح صحیح جواب دینے دی انہوں توفیق عطا فرمائی۔ اللہ اکبر۔ ابو داؤد شریف دی حدیث سے ہی حدیث ہے اور بخاری شریف دی حدیث جناب سماعت فرمانا حضرت اسماء بنت ابی بکر سارے کہتے ہیں رضی اللہ تعالی حضرت اسماء بنت ابی بکر فرماتیاں نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن کھڑے ہو گئے حضور نے جناب فتنہ قبر دا ذکر چھیڑیا اللہ دے نبی نے قبر دی آزمائشاں قبر دے عذاب دا ذکر چھیڑیا تے صحابہ چیخ اٹھے صحابہ اندر چیخاں دیاں آوازاں بلند ہون لگیاں حضرت اسماء بنت ابی بکر کہندیاں نے صحابہ دیاں چیخاں میں آپ اپنے کناں نال سنیاں اللہ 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 جی جی میرے پیارے بھائیو عذاب قبر تو پناہ منگنی چاہیے دیئے بھی بخاری شریف کی حدیث ہے اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہ دے نبی اکثر عذاب قبر تو پناہ منگ دے سن اللہ اکبر۔ اور میت دا پوسٹ مارٹم کرنا جائز نہیں او دا کوئی جواد نہیں جویں بندے نو زندگی اندر تکلیف ہوندی ہے فوت ہو جان والے نو یعنی فوت ہو جان تو بعد بھی انو اگر سخت ہاتھ لاؤ گے تو اس تو بھی زیادہ تکلیف ہوئے گی۔ اللہ اکبر اللہ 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 پوسٹ مارٹم کرنے دی اجازت شریعت اندر نہیں ہے اللہ اکبر اللہ۔ اور ایصالِ ثواب دی بات آئی حسن احمد دی شکار ہوئے تھے اللہ اکبر حضرت عاص بن عوائل رضی اللہ تعالی حضرت عبداللہ بن عمر بن عاص یعنی عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرما دے رہے یعنی عبداللہ بن عمر تو روئے تھے کہ عاص بن وائل رضی اللہ تعالیٰ ہاں جناب میں عرضے کر رہے ہیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ بن عمر رضی اللہ حضرت عبداللہ بن عمر نہیں عبداللہ بن عمر بن عاص سمجھے عمر بن عاص بن وائل اتو تک سلسلہ پہنچ ہے یعنی پوتا بیان کرتا ہے اپنے بابے کولو انہاں دے بابا جی آگ دینے اپنے ابے کولو عاص کولو ہاں جی عاص بن وائل کولو جناب اے پردادے دا نام عبداللہ دے پردادے دا نام وائلے دادے دا نام آسے ابے دا نام عمرے یعنی عبداللہ بن عمر بن عاص بن وائل دن پر جناب چار لڑیاں تے پیڑیاں بیان ہو گئیاں انہیں جناب ہنجی عاص بن وائل نے حضرت عبداللہ دے دادے نے حضرت عمر دے ابے نے گل سمجھ آئی نا حضرت عمر دے ابے عاص نے جہلیت دے زمانے دے اندر سو اونٹ زبا کرنے دی نظر منی سی سو اونٹ زبا کرے گا حشام جڑا مسلمان نہیں ہویا سی حشام بن عاص نے اپنے حصے دے 50 اونٹ اپنے بابے دے فوت ہو جانے تو بعد زبا کر دیتے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی اللہ دے نبی کو لو پوچھن لگے اس بارے دے اندر اللہ دے پیارے نبی نے فرمایا وَأَمَّا أَبُوكَ فَلَوْ أَقَرَّ بِالتَّوْحِيد اگر تیرا بابا توحید دا اقرار کر لیندہ گل سمجھا جے مسئلہ سمجھا جے اگر تیرا ابا فرمایا اما ابو کا یعنی اگر تیرا باپ فلو اقر بالتوحید یعنی توحید دا اقرار کر لیندا ہن جی فصنت ہوا تصدقت ہن جی فرمایا عنہ نفعہ ذلک پھر او دے واسطے تو رودی طرف روزہ رکھدا گروہ دا روزہ رہ جاندا روزے دی نظر مننی سی فرض روزہ گل دور نہ نکل جائے حدیث تے اور بھی بڑیا زیادہ نے فرض روزے دی نظر مننی سی اگر نظر مندا تو دی طرف روزہ یا او دا فرض روزہ رہ گیا اے او دی طرف روزہ رکھدا وا تصدقتا جڑا اونے صدقہ کرن دا کیا سی او دی طرف صدقہ کردا تے اونوں نفع ہوندا ایصال ثواب کیوں جی اونوں ایصال ثواب تینوں وی ثواب ملدا تے اونوں وی اے نہیں کہتا مینوں نہ ملے تے ابے نوں ملے نہیں اے نہیں گل اے حدیث نہیں کدھرے قرآن چ نہیں کوئی بات نہیں صرف اونوں ملے نا جس طرح میں دسیا سی نا بلٹی دا نظام ایتھے بلٹی دا نظام نہیں کہ پورا آتا پتا لکھ کے جناب ادھر ہور کدھرے دا خط پڑ جاوے ہور کسے پاسے ثواب ہے اللہ دے بندے ثواب ہے اے ثواب اگر تو نہ لے گا نہ تو بغیر تیرا ابا فوت ہو گیا ہے اونوں بھی ثواب پہنچے گا ہاں جی اگر تو قرآن پڑھیا ہے نیکی دا کام کیتا ہے کسے نماز پڑھی ہے روزہ رکھیا ہے اور صدقہ خیرات
کیتا ہے، اگر جناب کسے ایک دا نا نا لے گا تے تیرا ابا فوت ہو گیا ثواب انہوں بھی ملے گا، تیرا دادا دادی فوت ہو گئے نے ثواب انہوں بھی ملے گا، نانا نانی فوت ہو گئے نے ثواب انہوں بھی ملے گا، نبی ولی سارے آ گئے جتنے حضرت آدم تو لے کے مومن جتنے بھی فوت ہوئے نے سارے انہوں اللہ ثواب دے دے گا، تے تیرے ثواب وچ کمی آئے گی کمی نہیں آئے گی، تے تینوں کی لوڑ ہے ایک دے ایک نال رجسٹری کرن دی، جدو ثبوت بھی کوئی نہیں قرآن حدیث اندر یہ دا جواز بھی کوئی نہیں جی، پھر ادھر ادھر کن پھنڈ دی ضرورت کی، اگر سارے نوں ثواب پہنچ جائے تیرے ثواب وچ کمی بھی نہ ہوئے تے پھر کی فرق پیندا ہے، تینوں کی ضرورت ہے پھر ایک دا نال لین دی کہ جائے میں سفارا پڑھیا رکوع پڑھیا لہذا دا ثواب فلانے نوں بھی پہنچے دوسرے نہیں، ایک رجسٹرڈ کرن دی ایک بندہ نامینیٹ کرن دی ضرورت کی جدو کہ دی دلیل بھی نہیں، اللہ دے نبی نے اس طرح کیتا ہی نہیں، صحابہ نے جی کیتا ہی نہیں، اللہ اکبر اللہ اللہ او دی طرف ہو، ہاں اگر او دا نفلی رودا رہ گیا ہے ہاں جی او کے جناب رکھیا جا سکتا ہے، اللہ دے نبی نے فرمایا او بھی اس بندے واسطے جڑا مسلمان توحید والا ہوئے، اگر کافر اور مشرک ہوئے تے او کو نظر من جاوے یا او دی طرف ہو نیکی کرن والا نیکی کر بھی دے وے تے انہوں ثواب پہنچ دا، کافر نو او دی اولاد دی نیکی دا ثواب نہیں پہنچ دا، نیکی کرن دا ایصال ثواب ادھر نہیں جاندا، گل ایمان تے مکدی گل ایمان، اگر ایمان والا ہے تے تیری اولاد ایمان والی نہیں ہور بھی کوئی تیری تیرے او دعا ایمان والے مومنا واسطے کردا ہے تینوں اللہ تاں وی ثواب دے گا، اے جے ایصال ثواب ایڈا وسیع مفہوم ہے ایصال ثواب دا، اللہ اکبر جو قرآن و حدیث نے دسیا ہے اینوں محدود کیوں کرنا، محدود کرن دی اجازت نہیں، اپنے کولو مسائل کھڑنے دی اجازت نہیں، اس واسطے ایصال ثواب دے بارے دے اندر کیوں جی کافر یا مشرک میت ہے اونوں ایصال ثواب دا فائدہ نہیں پہنچدا، ثواب اس بندے نوں ایصال ثواب نہیں پہنچدا، اس طرح میں حضرت عبداللہ بن عمر بن عاص بن وائل والی حدیث جناب نو سمجھ سنائیے اور جناب اسرت احمد دے حوالے نال اللہ اکبر اللہ اللہ، اسی طرح حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تو روایت امام مسلم رحمت اللہ علیہ نے صحیح مسلم اندر بیان فرمائیے، صحیح مسلم شریف اندر موجود ہے بات، فرمایا عن ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ، حضرت ابو ہریرہ روایت فرما دینے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا مات الانسان، جدو انسان فوت ہو جاندا ہے او دے سارے اعمال دا سلسلہ منقطع ہو جاندا ہے، سارے اعمال او دے مک جاندے نے بریک لگ جاندی ہے، الا سلاسن اشیاء، مگر تین چیزاں دا ثواب، پہلی بات صدقہ جاریہ صدقہ جاریہ، اور دوسرا او علم ينتفع به، ہاں جی جناب صدقہ جاریہ دے طور تے کیے ہاں جی جناب، کوئی کدھر کنواں لوا دینا، موٹر کھدوا دینا، موٹر لگوا دینا ہاں جی، مدرسے دا کمرہ تعمیر کر دینا، مسجد دا تعاون کر دینا، جس طرح دو صفاں دا ماشاءاللہ تعاون کر رہے رہے، اسی طرح یعنی جس طرح جو کسے جناب اس طرح دے کم ہاں جی، مسجد بنا دینا، مسجد دا تعاون کر دینا، طلباء نو پڑھا جانا، علم پڑھا جانا، انہاں دا تعاون راشن دے اندر کر جانا، یعنی یہ ساری چیزاں صدقہ جاریہ دے اندر نے، اور دوسرا ایسا علم جڑا دوسریاں نو فائدہ دے وے، یعنی ایسا علم والی اولاد چھڑ جاوے جڑی دوسریاں نو پڑھاندی ہے، کوئی علم پہنچ دین دی تعلیم دیندی ہے، تبلیغ کردی ہے، ہاں جی وہ اولاد تیرے واسطے صدقہ جاریہ ہے، ہاں جی یا جناب ایسی اولاد جڑی فرمایا او ولد صالح یدعو، یہ ایسی اولاد جڑی تیرے واسطے دعا کرے، ایسی اولاد جڑی تیرے واسطے دعا کرے، ہن دعا دا ہاں جی توجہ فرمانا، اللہ دے نبی سونے نے جتھے جتھے دعا فرمائی، کیوں جی تذکرہ فوت شدہ پیاروں کے حقوق دے اندر تسی بہت چیزاں سن چکے ہو، تانوں یاد بھی ہون گیاں، لیکن میں چلدا صرف جناب نویاں باتاں جناب دی خدمت اندر عرض کراں، ٹچ دیندا چلا جاواں باتاں دا، اور جناب بات اگے بداواں، ہاں جی صحیح مسلم شریف دی حدیث ہے، مسند احمد اندر موجود ہے، نسائی اندر اور ابن ماجہ اندر بھی موجود ہے، عن ابی ہریرہ رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ ان رجلا قال للنبی صلی اللہ علیہ وسلم، ایک بندہ اللہ دے نبی نو آکھن لگیا اللہ دے پیارے محبوب ان ابی مات ولم یوسف
یوسی میرا باپ فوت ہو گیا ہے کوئی وصیت بھی نہیں کر گیا ولم یوسی اور وصیت بھی کوئی نہیں کر کے گیا اپا ین پڑھو ان اس اتصدق عنہ اللہ دے نبی کیا انہوں ثواب ملے گا کیا فائدہ پہنچے گا اگر میں اودی طرف صدقہ کر دیا اللہ دے نبی فرمایا قال نعم آپ نے فرمایا جی ہاں آپ نے فرمایا جی ہاں انہوں ثواب پہنچے گا کر صدقہ والدین دی طرف کر صدقہ جیڑی چیز جائز ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح حدیث دیتا کر حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ نرز کر دے نہیں یا رسول اللہ امی ماتت اللہ دے نبی میری امی فوت ہو گئی ہاں جی آنا آتا صدق انہا میں او دی طرف صدقہ کرنا چاہنا کر سکنا اللہ دے نبی فرمایا قال نعم جی جی کر سکتے ہو حضرت جناب سعد بن عبادہ پھر بولے کہندے نے اللہ دے نبی جی فائیو صدقت افضل ہاں جی سب تو زیادہ افضل صدقہ کیڑا ہے قال سقی الباء فرمایا پانی پلانا اللہ اکبر اللہ پانی پلانا بڑا موٹر کدھر لگ رہی ہیں نہراں تے لوگ میٹر لائے ہوئے بل دیتی جا رہے ہیں لوگ بھر بھر کے لئی جا رہے سبحان اللہ مسجداں وچ لوگ وضو کیتی جا رہے ہیں لوگ موٹر لواندے پے نے سبحان اللہ پانی پینے واسطے ماشاءاللہ کولراں دے کدھر انتظام کٹھ دے جناب کرن والے ہیں جی واٹر کولراں دے انتظام دوسریاں دے انتظام ادھر جناب ہیں جی پانی پانی جگہ تے کئی بندے مشروبات تک دا انتظام کر لیندے نے جناب پینے والے آن والے واسطے سبحان اللہ پھر جناب اتنا ثواب سب تو زیادہ ثواب افضل صدقہ یہ ہے کہ کسے لوگ کسے نو پانی پلانا اللہ اللہ اکبر احمد اور نسائی دی حدیث تو جو فرمانا اگے جناب اگلی حدیث حضرت عائشہ دی راوی نے مسند احمد اندر یہ روایت موجود ہے صحیح سند نال میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم رات نو اٹھے بقی دے قبرستان دی طرف گئے اللہ دے نبی نے دعا فرمائی حضرت عائشہ نے پوچھے اللہ دے نبی رات نو کتے تشریف لے گئے سو میں بقی دے قبرستان اندر تانوں ویکھیا ہے اللہ دے نبی نے فرمایا ایشا انی امرت ان ادعو لہم میں نے حکم دیتا گیا آسمانہ والے دی طرف حکم آیا کہ میں انہوں واسطے دعا کر سبحان اللہ جی بھائی دعا کرنا ہے جی جائزے لیکن پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جن مقامات تے دعا کی تھی اگر اس گل تے آ جاؤ گے تے حرج کی ہے فلانے گل تے حرج کی ہے تے حرج کی ہے بس او جناب ہزاراں اتھے نمے مذہب پیدا ہو جان گے ہزاراں بدعات جاری ہو جان گیا ہزاراں رسماں چل پین گیا حرج کی جا ہاں نبی صلی اللہ علیہ وسلم دی جو حدیث جو بات نہیں ملدی سونے نبی دی زندگی چوں نہیں ملدی او دے کرن اندر حرج او بدعت اندر شمار ہوئے گا کلو بدعتن فلالا وکلو ضلالت فی النار ہر بدعت گمرائی ہے اور ہر گمرائی جہنم وچ لے جائے گی حرج ہوئے گا پتہ ادو لگے گا جدو جہنم دا بالن بن جائے گا پھر حرج دا پتہ لگے گا ہن تے نیکی سمجھ کے کیا اللہ دے نبی دیاں نیکیاں دسیاں ہویاں تینو وارے نہیں او نہیں پوریاں انہاں دے مطابق تو نہیں چل سکدا اللہ اکبر اللہ اللہ توجہ فرمانا غور نال بات نو سنیا جے میں عرض کر رہا اللہ اکبر میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی بہکی شریف اندر حدیث موجود ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما روایت کردے نے اللہ دے نبی نے فرمایا ہاں جی قبر دے اندر میت دی مثال ہاں جی ڈبن والے فریاد کرنے والے دی طرح ڈوبدا بندہ ہاتھ پیر ماردا ہے فریاد کوئی تن ڈوبتے کو تنکے کا سہارا ہے ہاں جی ڈوبن والا کہندا ہے کدھر تنکا ہی آ جائے کدھر او دا ہی سہارا لے لواں کوئی مینوں میرا ہاتھ پڑ دی فرمایا اونوں جناب ہاں جی مثال ڈوبن والے دی یعنی قبر جڑا بندہ چلا گیا او دی مثال ڈوبن والے اور فریاد کرنے والے دی نال دتی گئی ہے ہاں جی جب فرمایا ہاں جی جڑا اپنے ماں باپ بھائی یا کسی دوسرے دوست دی دعا دا منتظر رہندا ہے کہ دعا پہنچے ایہو ہی اونوں جناب ہاں جی اونوں ڈوبنے تو بچا سکدی ہے ایہو ہی جناب اونوں ہاں جی تباہ ہونے تو بچا سکدی ہے فوت ہو جان والا بندہ فوت ہو گیا اپنے پیاریاں دیاں دعاواں دا منتظر رہندا ہے اور جدو دے کولے دعا پہنچدی ہے فرمایا کان احب الیہ من الدنیا وما فیہا
فرمایا اس بندے نو دعا دنیا جو کچھ دنیا دے اندر موجود ہے اے دے نالوں زیادہ قیمتی لگدی ہے، دنیا دی بھی جو کچھ دنیا چ موجود ہے او دی بھی اتنی قیمت نہیں جتنی تیری دعا دی، اوتھے مل پیندا ہے، اوتھے اونوں فائدہ ہوندا ہے۔ یہ تے واضح حدیثاں نے، انہاں دے اندر رکاوٹ ہی کوئی نہیں۔ اگے میں ان باتاں دی نشاندہی کراں گا آخر تے کہ جناب جڑیاں سنت ہیں جی تے جناب پیارے نبی دی سنت تو جڑے کام ثابت نہیں، صحابہ دے آثار تو ثابت نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ فرمانا ذرا، اے چیزاں ثابت۔ اور فرمایا بے شک اللہ تعالی اہل دنیا دی طرف اہل قبور نو قبراں والیاں نو دعا دا پہاڑاں دی برابر پہاڑاں دے برابر اجر عطا فرما دیندا ہے، پہاڑاں دی ماند پہاڑاں دے برابر اللہ اجر دے دیندا ہے جیڑی دنیا والے فوت ہون والیاں واسطے دعا کردے نے۔ اور فرمایا مردیاں واسطے ہاں جی زندیاں زندہ، فرمایا مردیاں واسطے ہاں جی زندہ لوگاں دا بہترین تحفہ ہے، انہاں واسطے اللہ کولو بخشش دی دعا کرن، بخش دی دعا کرن۔ دعا تو کوئی منکر نہیں، کوئی انکاری نہیں۔ صحیح بخاری شریف اندر، صحیح مسلم اندر، متفق علیہ روایت ہے، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماتیاں نے کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بے شک اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مات علیہ صیام صام عنہ ولیہ۔ اللہ دے نبی فرمایا اگر بندہ فوت ہو گیا او دے تے فرضی روزے یا کسے روزے دی فرض طرح منت بننی کسے روزے دی، او روزہ اگر او دے ذمے روزے نے تے او دا ولی، او دا والی بننے والا، وارث بننے والا، بچہ، او دی اولاد، او دا پائی، او دا باپ، کیوں جی او دی طرف روزہ رکھے۔ اللہ اکبر، اللہ۔ اور نال فرمایا ہیں جی جناب میت نے اگر شری نظر ملنی ہے تے جناب او دی اولاد نو پوری کرنی چاہی دی ہے تے پھر میت نو ثواب ملے گا، میت دی طرف اولاد، ہاں جی اولاد۔ اسی طرح یا کوئی اور مسلمان قرض ادا کر دے وے تے میت نو ثواب ملے گا، قرض ادا ہو گیا ہے عام مسلمان نو ہی ثواب ملے گا۔ اور قربانی یا فرض حج فرمایا میت دی طرف کیتا جا سکتا ہے۔ اسی طرح جناب صحیح مسلم دے اندر عن الفضل حضرت فضل رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ قبیلہ خصم دی عورت خصم، یعنی خاصہ سات نقطے والا تھا، خصم عین دے تے زبر گبیم، ہاں جی قبیلہ خصم دی عورت آ کر کے عرض کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے رسول ان ابی شیخ کبیر، میرا باپ بڈڑا ضعیف ہے، علیہ فریضت اللہ فی الحج، او دے تے اللہ دا حج دا فریضہ فرض بندا سی، حج او دے تے اللہ دی طرف فرض بندا ہے، اللہ دے نبی جی او تے اونٹ تے بیٹھن جوگا بھی نہیں، سواری تے سوار ہو کے بیٹھن جوگا بھی نہیں، اتنا زیادہ بیمار ہے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت فرما دے نے آپ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فحجی تو او دی طرف حج کر سکنی ہے، او دی طرف حج کر تو، جی جی۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جو بیان ارشاد فرمائے اے سارے دے سارے امور میرے نبی نے ہاں جی جو سنت تو ثابت نے، میں جناب نو با حدیث با حوالہ حدیثاں دے حوالہ جات نال راویاں دے نامہ دے نال پیارے نبی دے فرامین متن سنت دے صحیح اور جناب ہاں جی او دے صحیح ہونے دے بارے دے اندر تخریج نال بیان کیتے نے، اور جڑے عمل پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں نے ان اعمال دے بارے دے اندر غور فرمانا، جڑے اعمال پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت تو ثابت نہیں نے۔ اللہ اکبر، اللہ۔ ادھر ویکھنا میرے ویر، میں جناب نو بخاری مسلم دے حوالہ جات نال احادیث صحیحہ نال ہاں جی ثابت کیتا ہے، ہاں جی جناب او دے تے اسی عمل کر سکنے، اللہ دے پیارے نبی نے عمل کی
ਕੀਤਾ ਹੈ ਜੀ ਉਹ ਅਮਲ ਇਤਨਾ ਪਿਆਰਾ ਅਮਲ ਹੈ ਉਹਦਾ ਸਵਾਬ ਪਹੁੰਚੇਗਾ ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਤਕਰੀਬਨ ਖੁਲਾਸਾਤਨ ਮੈਂ ਰਵਾਇਆ ਬਿਆਨ ਕਰ ਚੁੱਕਿਆ ਔਰ ਮਈਤ ਨੂੰ ਸਵਾਬ ਪਹੁੰਚਾਉਣੇ ਵਾਸਤੇ ਜੀ ਪਹਿਲੇ ਦਿਨ ਜਿਹੜੇ ਅਮੂਰ ਸਾਬਤ ਨਹੀਂ ਸੁਨਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਮਈਤ ਨੂੰ ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਸਤੇ ਉਹਦੇ ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਵਾਲੇ ਦਿਨ ਜਾਂ ਜਨਾਬ ਫਿਰ ਤੀਸਰੇ ਦਿਨ ਜਾਂ ਸੱਤਵੇਂ ਦਿਨ ਜਾਂ ਦਸਵੇਂ ਦਿਨ ਚਾਲੀਸਵੇਂ ਦਿਨ ਖਾਣਾ ਪਕਾ ਕੇ ਤਮਾਮ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤਕਸੀਮ ਕਰਨਾ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਆਉਣੇ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵਾਸਤੇ ਕੱਪੜਿਆਂ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ ਉਹਨਾਂ 'ਚ ਕੱਪੜੇ ਤਕਸੀਮ ਕਰਨਾ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨੇ ਸ਼ਿਰਕਤ ਕੀਤੀ ਹੈ ਹਾਂਜੀ ਮਈਤ ਨੂੰ ਫਿਰ ਸਵਾਬ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਸਤੇ ਹਰ ਜੁਮੇਰਾਤ ਖਾਣਾ ਤਕਸੀਮ ਕਰਨਾ ਹੈ ਜੀ ਇਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਸਾਲ ਪੂਰਾ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਹੈ ਜੀ ਪੂਰੇ ਇਹਤਮਾਮ ਨਾਲ ਖਾਣਾ ਪਕਾ ਕੇ ਉਸੇ ਦਿਨ ਜਿਸ ਦਿਨ ਫੌਤ ਹੋਇਆ ਸਾਲ ਬਾਅਦ ਉਹ ਦਿਨ ਆਵੇ ਜਨਾਬ ਉਹਦੀ ਬਰਸੀ ਦਾ ਇਹਤਮਾਮ ਕਰਨਾ ਹੈ ਜੀ ਇਹ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲਾ ਸੱਲਮ ਦੀ ਸੁਨਤ ਤੋਂ ਸਹਾਬਾ ਦੇ ਆਸਾਰ ਤੋਂ ਇਹ ਬਾਤਾਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਸਹਾਬਾ ਦੇ ਅਮਲ ਤੋਂ ਨਬੀ ਸੱਲਾ ਸੱਲਮ ਦੀ ਸੁਨਤ ਤੋਂ ਮਰਨੇ ਵਾਲੇ ਵਾਸਤੇ ਹੈ ਜੀ ਮਰਨੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੈ ਜੀ ਆਪਣੇ ਯੋਮੇ ਵਫਾਤ ਦੇ ਉੱਤੇ ਖਾਣਾ ਖਿਲ ਹੈ ਜੀ ਖਾਣਾ ਪਕਾਉਣੇ ਦਾ ਖਿਲਾਣੇ ਦਾ ਜਾਂ ਕੁਰਾਨ ਖਾਨੀ ਦਾ ਹੈ ਜੀ ਆਖ ਜਾਵੇ ਵਸੀਅਤ ਕਰ ਜਾਵੇ ਉਹਦੀ ਵਸੀਅਤ 'ਤੇ ਅਮਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਹੈ ਵਸੀਅਤ ਇਸਲਾਮ 'ਚੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਹੈ ਜੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਬਾਤ ਦੀ ਔਰ ਉਜਰਤ ਜਾਂ ਬਗੈਰ ਉਜਰਤ ਤੋਂ ਹੈ ਜੀ ਕੁਰਾਨ ਖਾਨੀ ਕਰਾਉਣਾ ਜਾਂ ਨਫਲ ਪੜਵਾਉਣਾ ਉਹਦੀ ਤਰਫੋਂ ਇਹ ਸੁਨਤ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਔਰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕਰਕੇ ਹੈ ਜੀ ਜਨਾਬ ਸਵਾਬ ਮੁਰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਕਰਨਾ ਨਾ ਲੈ ਕਿਤਨੇ ਕੁਰਾਨ ਕਿਤਨੇ ਕੁਰਾਨ ਹੈ ਜੀ ਮੁੱਲ ਲੈ ਜਾਣ ਜਾਂ ਆਪ ਪੜ੍ਹੇ ਜਾਣ ਇਹਦਾ ਸਵਾਬ ਦਾ ਨਾ ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਦਾ ਤਰੀਕਾ ਪਿਆਰੇ ਨਬੀ ਔਰ ਸਹਾਬਾ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਸਾਬਤ ਨਹੀਂ ਬਾਅਦ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਆਜ਼ਾਦ ਹੋਵੇ ਉਹ ਦੀਨ ਬਣ ਸਕਦੀ ਬੋਲੋ ਦੀਨ ਜੇ ਬਣ ਸਕਦੀ ਪਿਆਰਿਓ ਮੈਂ ਸਿਰਫ ਇਤਨੀ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਬਿਸਮਿਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹੀਏ ਨਾ ਬਿਸਮਿਲਾ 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 ਕਿਉਂ ਜੀ ਇਹ ਕੁਰਾਨ ਖਤਮ ਕਰਦੇ ਨਾ ਕਹੀ ਲਓ ਅੱਲਾ ਮਾਫ਼ ਫਰਮਾਏ ਇਹ ਬਿਸਮਿਲਾ ਵਾਲਾ ਹੈ ਜੀ ਪਿਤਾ ਤਰੀਕਾ ਸਿਰਫ ਬਿਸਮਿਲਾ ਪੜ੍ਹ ਕੇ ਕੁਰਾਨ ਤੇ ਉਂਗਲੀਆਂ ਫੇਰੀ ਜਾਣੀਆਂ ਬਿਸਮਿਲਾ ਪੜ੍ਹ ਵਾਲਾ ਸਾਬਤ ਖਤਮ ਕਰ ਦੇਣਾ ਬਿਸਮਿਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਖਤਮ ਕਰਨਾ ਹੈ ਜੀ ਇਹ ਸਾਬਤ ਨਹੀਂ ਪੰਜ ਆਯਾਤਾਂ ਦਾ ਤਿਲਾਵਤ ਕਰਨਾ ਸਾਬਤ ਨਹੀਂ ਔਰ ਜਨਾਬ ਹੈ ਜੀ ਚਣਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਸੱਤਰ ਹਜ਼ਾਰ ਮਰਤਬਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨਾ ਜਾਂ ਐਤੇ ਕਰੀਮਾ ਜਾਂ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਗੁਠਲੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਜਨਾਬ ਗੁਠਲੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਸਵਾ ਲੱਖ ਮਰਤਬਾ ਬਿਸਮਿਲਾ ਜਾਂ ਲਾ ਇਲਾ ਪੜ੍ਹਨਾ ਸਾਬਤ ਨਹੀਂ ਹੈ ਜੀ ਮੁਰੱਬਜਾ ਖਤਮ ਦਿਲਾਉਣਾ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਔਰ ਤਦਫੀਨ ਦੇ ਦਿਨ ਹੈ ਜੀ ਹਫ਼ਤਾ ਜਨਾਬ ਹਫ਼ਤਾ ਵਾਰ ਉਸੇ ਦਿਨ ਯਾਨੀ ਜੇ ਬੰਦਾ ਬੁੱਧ ਨੂੰ ਫੌਤ ਹੋਇਆ ਤੇ ਹਰ ਬੁੱਧ ਨੂੰ ਮੰਗਲ ਨੂੰ ਫੌਤ ਹੋਇਆ ਹਰ ਮੰਗਲ ਨੂੰ ਇਤਵਾਰ ਨੂੰ ਫੌਤ ਹੋਇਆ ਹਰ ਇਤਵਾਰ ਨੂੰ ਜੁਮੇਰਾਤ ਨੂੰ ਫੌਤ ਹੋਇਆ ਹਰ ਜੁਮੇਰਾਤ ਨੂੰ ਕਬਰ ਤੇ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਖੈਰਾਤ ਕਰਨਾ ਹੈ ਜੀ ਉਸੇ ਦਿਨ ਇਹ ਜਵਾਬ ਸੁਨਤ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਨਬੀ ਦਾ ਤਰੀਕਾ ਛੋੜਨੇ ਹੈ ਜੀ ਛੋੜਨੇ ਨਾਲ ਹੈ ਜੀ ਇਹ ਅਮਲ ਹਰਾਮ ਔਰ ਨਜਾਇਜ਼ ਕਹਿਲਾਉਂਦਾ ਹੈ ਹੈ ਜੀ ਐਸੇ ਹੈ ਜੀ ਝੂਠੇ ਅਮਾਲ ਪਤਾ ਕਰਨੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਕਾ ਪਿਆਰੇ ਕਿਆ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਕਿਆ ਐਸੇ ਝੂਠੇ ਅਮਾਲ ਵਜ਼ਾ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਬਿਦਆਤ ਵਜ਼ਾ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਿਆਰੇ ਆਕਾ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹਜ਼ਰਤ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਬਤਾਇਆ ਹੋਇਆ ਔਰ ਅਮਲ ਕੀਤਾ ਹੋਇਆ ਦੱਸਿਆ ਹੋਇਆ ਦਾ ਹੱਕ ਔਰ ਸੱਚ ਪਸੰਦ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਕਿਆ ਹੈ ਇਹ ਕੈਸੇ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਇਹੋ ਜਿਹੇ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਕਿਹੋ ਜਿਹੇ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨਬੀ ਦਾ ਬਤਾਇਆ ਹੋਇਆ ਹਜ਼ੂਰ ਦਾ ਅਮਲ ਕਰਕੇ ਦੱਸਿਆ ਹੋਇਆ ਨਮੂਨਾ ਸੱਚਾ ਤਰੀਕਾ ਉਹ ਪਸੰਦ ਨਹੀਂ ਤੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਤਰੀਕੇ ਤੇ ਅਮਲ ਆਜ਼ਾਦ ਫਿਰ ਇਸ ਬਾਤ ਤੇ ਮੈਂ ਇਹ ਵੀ ਬਾਤ ਆਖਰ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ ਮੇਰੇ ਪੂਰੇ ਦੇ ਪੂਰੇ ਇਜਤਿਮਾ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਮੇਰਾ ਦੋਸਤ ਇਨ ਅਮੂਰ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਜਿਹੜੇ ਸੁਨਤ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਮੈਂ ਦੱਸਿਆ ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਮੈਂ ਵੀ ਤੇ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਦਾ ਹਵਾਲਾ ਦਿੰਦਾ ਹੀ ਰਿਹਾ ਨਾ ਕੋਈ ਬੰਦਾ ਹਵਾਲਾ ਲੈ ਕੇ ਆ ਜਾਵੇ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਿਮ ਜਾਂ ਦੂਸਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚੋਂ ਹਦੀਸ ਤੇ ਹਦੀਸ ਸਹੀ ਹੋਵੇ ਇਹ ਨਹੀਂ ਫਲਾਵੇਂ ਦਾ ਅਲਾਮਾ ਫਲਾਂ ਵਹੀਦ ਉਜ਼ਮਾਨ ਨੇ ਇਹ ਲਿਖਿਆ ਫਲਾਂ ਅਲਾਮਾ ਨੇ ਇਹ ਲਿਖਿਆ ਫਲਾਂ ਅਲਾਮਾ ਨੇ ਬਈ ਯੂਨਸਾਫ ਫਲਾਂ ਨੇ ਇਹ ਲਿਖਿਆ ਫਲਾਂ ਅਲਾਮਾ ਨੇ ਫਲਾਂ ਹੈ ਜੀ ਇਹ ਲਿਖਿਆ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਹੈ ਜੀ ਜੋ ਜਨਾਬ ਅਲਾਮਿਆਂ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਨਹੀਂ ਹੈ ਜੀ ਇਹ ਅਲਾਮਿਆਂ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਤੇ ਉਲਾਮਾ ਵੀ ਬਣ ਸਕਦੀਆਂ ਨੇ ਹੈ ਜੀ ਕਿਉਂ ਜੀ ਅਲਾਮਿਆਂ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਤੇ ਉਲਾਮਾ ਵੀ ਬਣ ਸਕਦੀਆਂ ਨੇ ਲੇਕਿਨ ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਦੀ ਬਾਤ ਉਲਾਮਾ ਬਣ ਸਕਦੀ ਹੈ ਜੀ ਉਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਰੇ ਨਿਆਰੇ ਹੋਣਗੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਬਾਤ ਤੇ ਅਮਲ ਕਰਨੇ ਨਾਲ ਹੈ ਜੀ ਜਨਾਬ ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਇਹ ਮੁਖਤਲਿਫ ਬਾਤ ਲੰਬੀ ਹੈ ਭਾਈ ਤੁਹਾਡੀ ਬਹੁਤ ਪਿਆਰੀ ਲਿਖੀ ਹੋਈ ਹੈ ਬਾਤ ਮੈਂ ਸਾਰੀ ਇਹਨੂੰ ਗਹਿਰੀ ਨਜ਼ਰ ਨਾਲ ਮੁਤਾਲਿਆ ਕੀਤਾ ਹੈ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਹਦੀਸਾਂ ਦਾ ਹਵਾਲਾ ਹੈ ਜੀ ਜਿਹੜੀਆਂ ਖਿਲਾਫੇ ਸ਼ਰਾ ਜਵਾਦ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਬੁਖਾਰੀ ਦਾ ਹਵਾਲਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਜੀ ਕੋਈ ਮੁਸਲਿਮ ਸ਼ਰੀਫ ਦਾ ਹਵਾਲਾ ਨਹੀਂ ਆਪਣੇ ਆਪਣੇ ਰਿਮਾਰਕਸ ਨੇ ਆਪਣੀਆਂ ਆਪਣੀਆਂ ਤਜਾਵੀਜ਼ ਨੇ ਕਿਉਂ ਜੀ ਕੋਈ ਇਲਾਮਾ ਆਪਣੀ ਤਜਵੀਜ਼ ਦੇਵੇ ਜਿਹੜੀਆਂ ਬਾਤਾਂ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ
اور تسی بھی اگے چل کر کے جڑے جڑے حوالے دیتے رہے ہو میرے حدیثاں اوہی حوالہ جات میرے مضمون چ بھی آ گئے۔ لہذا اس واسطے میں عرض کراں گا محترم کہ جناب قرآن و سنت تو ہی اخذ کیتے جان مسائل ہیں جی، جھوٹی کسی بات تے اپنا عمل شروع کر کے تے کسی ہور دا سہارا لینا، کسی دے فتویاں دا سہارا لینا یہ مناسب نہیں۔ اے جناب ایتھے میرے محترم محمد یونس صاحب الہی آباد تو یہ لکھ دے نے کہ جناب کل ہی انہاں دی ڈاک ملی مینوں، ہیں جی کہندے نے جناب ہیں جی بہت ہی ہیں جی عزت اور احترام کے قابل جناب قاری محترم قاری محمد یعقوب صاحب دامت برکات تم لالیا السلام علیکم فوت شدہ پیاروں کے حقوق ہیں جی بیان سمیت ہیں جی آپ نے الحمدللہ ہیں جی درس و تدریس کے سلسلے میں معلومات کا اضافہ ہوا ہے۔ کہتے ہیں آپ نے فرمایا ہے کہ جس قسم کا سوال ہو آپ سوال کر سکتے ہیں، لہذا بسم اللہ سوال کر سکتے ہو۔ جس طریقے نال میں دسیا حج روزہ ہیں جی فوت شدہ دی طرفوں کیتا جا سکتا ہے، قربانی کیتی جا سکتی ہے جڑی وہ تے ضروری ہوئے جڑی انہیں آپ چکیا ہوئے اپنے آپ تے نظر منی ہوئے وہ چیزاں جائز نے۔ یہ دے تو علاوہ جناب نماز ہے جڑی نماز ایک ایسی چیز نہیں کہ نماز وہ نہیں پڑھتا رہا، نماز نہیں پڑھتا رہا وہ اسلام ہی مشکوک ہے، وہ واسطے نیکیاں تیریاں شاید اتھ تک نہ پہنچ سکن۔ اس واسطے پیارے ہو اپنی اگر اولاد نماز پڑھ دی تے والدین بھی نماز تے لاؤ، ورنہ بے نماز بندے دا کوئی عمل قابل قبول نہیں ہے۔ اللہ اکبر اللہ۔ اور اسی طرح جناب ہاں جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان نے ہاں جی یہ دے اندر کہندے نے کہ آپ نے اس میں بیان میں آپ نے فرمایا کہ عام ہیں جی دوسرا ہیں جی عام کے نام لے کر قرآن پاک کا کچھ حصہ ہیں جی پڑھ کا بخشنا جائز نہیں ہے، ہیں جی خود بخود سوا پہنچے گا۔ جی جی نام اللہ دے پیارے ہاں جڑا جنازہ پڑھن دے وقت نام لے سکتے ہو، کیوں جی میت دا نام لے کے دعا کر سکتے ہو، لیکن قرآن پڑھ کے تے کہنا کہ فلاں نو ایدہ ثواب پہنچ جاوے چلو پورے دے پورے قرآن حدیث دا ذخیرہ اس گل تو خالی ہے، کسے پاسے کوئی روایت نہیں۔ محترم اس واسطے میں عرض کیتا ہے کہ نہ لے کے وہ جتھے جتھے نہ لینا جائز ہے اور دعا دے وچ نہ لیا جا سکتا ہے فوت شدہ بندے دا، لیکن قرآن پڑھ کے کہنا کہ اس پارے دا ثواب انے قرآن دا ثواب انے ہزار انے سو قرآن دا ثواب۔ مدنی مسجد ایک مدنی مسجد ہے جی سمنا باد چوک دے وچ اوتے بلال سبحانی مولانا عبداللہ شیخ الحدیث دا بیٹا بیٹھا مولوی صاحب کولے ہے جی، او مولوی صاحب نو مولوی صاحب کولے ایک بندہ آیا کہندا قرآن پاک چاہی دے پڑھے، کہن لگے کنے؟ اکھے جی 500 چاہی دے، کہندا جی 5000 روپے جمع کرا دو، کرا دتا 500 لے گیا۔ دوسرا آیا کہندا جی قرآن پاک چاہی دے کنے؟ جی 1000 قرآن چاہیے، 500 نہیں 1000 قرآن چاہی دے پڑھیا ہویا ہے جی۔ او جناب کہندا جی 10000 روپے جمع کرا دیو تے لے جو۔ وہ جناب دو تین بندے وہ بیٹھے ہی آ گئے، وہ 30-40 ہزار روپیہ چھاپ لیا انہیں جلدی نال، تے یہ سبحانی صاحب کہنے لگے مولانا ایک ہی گل ہے پڑھے پڑھے، کہندے نے پڑھے پڑھے نے پڑھے جاندے نے، لے کوئی 10000 قرآن لینا آتا پیا، کوئی 5000 لینا آتا پیا، انہیں پڑھے جاندے نے، کہندا بس انہوں ایویں ہی کری دے انہوں نال، ٹھیک ہے نہ پڑھو گے تو پھر ایویں ہی کران گے، کیوں جی گل سمجھ آئی؟ اگر تسی مطالعہ نہیں نہ کرو گے پھر مولوی اسی لوگ پھر ایویں ہی کران گے، ایویں ہی لٹاں گے، کی یاد کرو گے تسی؟ اللہ اکبر اللہ۔ ویکھو یار کتنا بڑا فراڈ شروع ہویا پیا، اللہ معاف فرمائے، ایدے تے خود تہانوں محنت کرنی پے گی، کیوں جی چلو کم از کم پڑھ نہیں سکدے سوالات ہی یاد کر لو، سوال کرنا ہی یاد کر لو کہ سوال چ ہوے کیا گل جی، اللہ دے نبی دا عمل مینوں دسنا جی، حدیث دا حوالہ دینا ہے تے حدیث دی سند میں چیک کرنی ہے، اگر آپ چیک نہیں کر سکدا تے میں کسے بہت بڑے عالم نوں جڑا مجتہد ہوے حدیث دی سند نوں پرکھ جاندا ہوے، کیوں جی پرکھ اونوں سمجھدے ہو نا، اودے کولوں پچھنی اگر حدیث ہوئی پھر ہے جی بس سارے تے سارے اللہ دے فضل نال، پھر مولویاں دی شوبدا بازیاں جھوٹ تے فراڈ اے جڑے انہاں نے جناب بنائیاں ہوئیاں دکانداریاں اللہ دے فضل نال انشاءاللہ ختم ہو جان گیاں، اور انہاں نوں وی دین دی سمجھ آن لگ جائے گی، تو جے انہاں نوں نہ آئی نہ تہانوں آ جائے گی، تے جڑے او بھکھے مرن گے پھر انہاں نوں وی آ جائے گی، ٹھیک ہے جناب۔ اے اینا کا مسئلہ ہے جناب، برکہ بات بہت لمبی ہے، دور تک سارے سوالات دے جواب تے دیندے ٹائم لگدا ہے، اللہ تعالیٰ اپنی رحمت نال عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اگلا جمعہ بھی روضات زیارت القبور و روضات الرسول، یعنی نبی صلی اللہ علیہ وسلم دے روضہ مبارکہ دی اور قبران دی زیارت دے بارے اندر قرآن کی کہندا ہے تے سونے محمد دا فرمان کی کہندا ہے انشاءاللہ۔ رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم، ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار،
ربی اغفر وارحم وانت خیر الراحمین ربی ارحمهما کما ربیانا صغیرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين سڑے صغیرا کبیرا گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما اللہ جی بیماراں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما یا اللہ جڑے فوت ہو گئے نے اللہ تمام مومنین مسلمین نوں اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ ساریاں دے درجات بلند فرما ساریاں دیاں قبراں نوں جنت دے باغ بنا ساریاں دے جنت وچ اعلی مقام عطا فرما یا اللہ اپنی رحمت نال انہاں نال بہتر تے چنگا سلوک فرما انہاں دے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما دے اللہ تمام مسلمین نو مومنین نو اللہ سارے متقین لوگاں نو اللہ معاف فرما دے سب تے راضی ہو جا اللہ یا اللہ اسی تیرے درد فقیراں اللہ جی تیرے درد منگتے ہاں اپنے دروازے دے منگتے ہاں نو خیر دیاں خیراں پا اللہ ساڈے وی قبر دے حساب آسان فرما دے فوت ہو جان والیاں دے وی قبر دے حساب آسان فرما دی اللہم انا نعوذ بک من عذاب القبر اللهم انا نعوذ بك من عذاب النار اللهم انا نعوذ بك من المحيا والممات ونعوذ بك من المعسم والمغرم اللهم انا نعوذ بك من فتنة المسيح الدجال اللهم انا نسألك جنة الفردوس اللهم انا نسألك جنة الفردوس اللهم انا نسألك جنة الفردوس ونعوذ بك من عذاب النار ونعوذ بك من عذاب القبر ونعوذ بك من عذاب جهنم یا الہ العالمین یا ارحم الراحمین سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندے نیں پریشانیاں دور فرما اللہ جو جو دلاں چ نیک ارادے نے پورے فرما اللہ جی اس مرکز نوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرما اللہ اس ادارے نال مسجد مدرسے نال طلبہ دے نال انہاں دے راشن اللہ تعام دے خرچے دے اندر تعاون کرنے دے نال جڑے دو حصہ پاندے نے اللہ انہاں دے رزق مال اندر زیادہ تو زیادہ برکات نازل فرما مال اولاد اندر رزق مال اندر کماں کاراں اندر کھیتیاں باڑیاں دے اندر اللہ مال جان آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرما اللہ راضی ہو جا ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي